حاجت پوری کرے سی اللہ دے در دیا بنج ہر شامل گناہ تھی گئے کہندے در تیا تے معافی منگنی بولو اللہ دے در اللہ دے در اتے آتے بیٹھی تینو رنگ لگ جانگے سنوانے میں تھوڑا قاری احسان علیہ فیصہ وڈا مٹھا خطیب ہے ماشاءاللہ قاری زائد حبیب خان ماشاءاللہ وڈا سونا خطیب ہے میں نے دو ہندہ شگرد اس ریکی دے بیتاج بادشاہ میں تھوڑا جہی میں جنا ڈنڈی دے چل تھا چل بنیا تھوڑی ڈنڈی دے اللہ دے دار اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ دے دار اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ رحیم اللہ کریم روک رب نو مناتے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ دے در اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ دا تعارف کرے گا پیا کیڑا اللہ کیڑا رب ساڑا حاجت روا کون ہے ساڑا مشکل کشا کون ہے ساڑیا بگڑیاں بنا منالا کون ہے ایک وسا سجدہ کریں دے سے کہ دے سامنے اپنی حاجات اپنی مرادہ پیش کریں دے سے اپنی اللہ دینار محبت اظہار اللہ دے دار اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ رحیم اللہ کریم اللہ رحیم اللہ کریم روک رب نو بنا تے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ دے دار اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے سجی تے کر لے نفل تو پڑھ لے سجی تے کر لے نفل تو پڑھ لے کر تہجد ادا تے دیکھی تینو رنگ لگ جانگے اللہ دے در اتے آتے دیکھی تینو رنگ لگ جانگے مکہ